افطار پڑھنے وقت اطیع اللہ ہوتے ذرا ادھر اظہار بھی ہو جائے. نماز پڑھن دا بھی حکم رب دیتا ہے, حج کرن دا بھی حکم رب دیتا ہے, زکات دین دا بھی حکم اللہ نہیں دیتا ہے, ماں باپ دی عزت کرن دا بھی حکم اللہ ہی نہیں دیتا ہے. یہ اطیع اللہ وچ اللہ دی حکم اللہ دا یا فعل اللہ دا حکم ہویا جے اللہ نے خود فرمایا ہوے واقیموا الصلاۃ, لیکن نماز پڑھدا کوئی نہیں, وہ حکم ہے. لیکن اولیاء کرام دا ذکر کرنا, اولیاء کرام دی عظمت و شان و اہل بیت دی عظمت و شان و صحابہ رضی اللہ عنہم دی عظمت و شان بیان کرنا, یہ اللہ رسول دا حکم بھی ہے تے اللہ رسول دی سنت. یہ اللہ رسول دا حکم بھی ہے, اللہ رسول دی سنت بھی ہے. ہن دیکھنا میں دو چار آیتاں پڑھنا, یہ وچ لکھیا ہے اللہ پاک نے کس نماز دی کتنی رکعتاں بیان کی ہیں. آپ کو سوال کراں گا تاکہ میرے علم وچ اضافہ ہو جائے. اللہ اکبر کبیرا, رب کائنات نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. لام تو لے کے میم تک کس اس پوری آیت کے اندر اللہ کریم نے حج دا بیان فرمایا. حج والیاں آیتاں اور نماز والیاں آیتاں اور زکات والیاں آیتاں اور نماز روزیاں والیاں آیتاں بھی قرآن کے اندر اور موجود ہیں. یہ وہ آیت میں پڑھی جس کے اندر اللہ کریم نے آمد مصطفیٰ, شان مصطفیٰ, حسن مصطفیٰ, جمال مصطفیٰ, مقام مصطفیٰ اور عظمت مصطفیٰ دا بیان فرمایا ہے. کہ اطیع اللہ جڑا شان مصطفیٰ, مقام مصطفیٰ, عظمت مصطفیٰ, جمال مصطفیٰ بیان کرے گا, اور وہ بدعت نہیں کرے گا, وہ فرقہ واریت نہیں پھیلائے گا, بلکہ وہ اللہ تعالیٰ دی اطاعت کر کے مسلمانوں نبی دا عشق بتائے گا. سننا رب کائنات نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. لے کے حضرات گرامی میم تائی اللہ کریم نے ان دو آیتاں دے اندر کسی اور کام دا حکم نہیں دیتا. ان دو آیتاں دے اندر اللہ کریم نے اپنی پیاریاں دی ولیاں دی عظمت اور انہاں دا شان اور انہاں دا مقام بیان فرمایا. سارے بات قرآن نے سمجھا دیتی ہے. میرے دوستو میرے بھائیو کہ بلا پیر طریقہ صاحبزادہ واللہ شان, پیر سید رضا حسین ساسے زیبی استانہ علیہ پیر کندھاری آپ دی صدارت اندر اور علماء حقہ دی قیادت اندر بیٹھنے والے ہو, اپنے مرشد کریم دی بارگاہ اندر اپنی محبتاں دی پھول نچھاور کرن دے واسطے آل محبت نے جو بزم سجائی. اللہ آپ دی محبت اپنی بارگاہ قبول فرمائے. قرآن نے بات سمجھا دیتی ہے. اولیاء اللہ دا ذکر کرنا, اولیاء اللہ دی بات کرنا, اولیاء اللہ دی عظمت بیان کرنا, اولیاء اللہ دا مقام بیان کرنا, اولیاء اللہ دی سیرت بیان کرنا, اولیاء اللہ دا کردار بیان کرنا بدعت شرک نہیں. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ, لوگو اللہ تعالیٰ دی اطاعت ہی واطیعوا الرسول. صحیح مسلم شریف جلد نمبر 2 صفحہ نمبر 329 ورکہ دا کھبا پاسا پہلی لینے مدینہ شہر ہے. سبحان اللہ, مدینہ پالی سرزمین ہے. میرے کریم آقا امام الانبیاء, سید الانبیاء, خطیب الانبیاء, تاجدار ختم نبوت علیہ السلام تشریف فرمانے. آپ دے واسطے منبر بچھا دیتا گیا. کریم آقا علیہ السلام منبر دے جلوہ گارے میں جو سرکار منبر دے بیندے سن کہ سامنے کون ہوندے سن نو اتھے تون دے نمے یقیناً قاری غلام یاسین نقشبندی صاحب کہنا پہ گا جدو سونا آقا آواز فرمیندہ سننے والے صدیق اکبر, سننے والے فاروق اعظم, سننے والے عثمان غنی, سننے والے مولا علی, سننے والے امام حسن, سننے والے ابو ہریرہ, سننے والے نالے بلال, نالے سونا سلمانی.
لمبی بات نہیں کرنا چاہتا کہ بلا پیر کندھاری رحمت اللہ علیہ دا دامن پھڑ کے اعلیٰ حضرت دا دامن پھڑ کے حضرت داتا دی حجوری دا دامن پھڑ کے حضرت میاں میر سرکار دا دامن پھڑ کے خواجہ اجمیری دا دامن پھڑ کے امام ربانی دا دامن اے منا تا پہ لینا جان بجھ کے اے جڑے بزرگ انہاں دے نال پیر کندھاری نے بہت محبت آئی بلکہ کئی دن راتاں حضرت میاں میر سرکار داتا صاحب حضرت خواجہ معین الاجمیری پاک پتر بولو تا صحیح اللہ دے بندیو کئی دن تے کئی مہینے سفر دے وچ کڈے تے کئی استانے دے بیٹھ کے آپ نے فیوضو ہائے بولتے تے بیٹھے گے تو سبحان اللہ دے کھڑے تے بیٹھے گے اس واسطے میں نام لے رہا کہ اے بزرگ نے جن آپ کو پیارا تے جنہاں دے پیاریاں دیاں گلاں کریے جنہاں دے جہانیاں گلاں کریے گلاں ناراض ہو جا ہم آج اس مسجد نہیں وہی تو پیر کندھاری المعروف چٹی مسجد جس کی بنیاد پیر کندھاری نے رکھی اگر آج اس مسجد میں بیٹھ کر ان کے لخت جگر کی صدارت میں بیٹھ کر ان کے پیاروں کا ذکر کریں گے پیر سید حسین علی شاہ بھی خوش ہو جاؤں گے اور پیر سید فاضل محمد صاحب کندھاری بھی خوش ہو جاؤں گے جامع الصغیر جلد 2 صفحہ نمبر 28 میں یہ بات موجود ہے ذکر الصالحین علماء ایک منسوب کرتے نا بحدیث پاک ہے لیکن انہا بزرگاں دے صدقے دے نال تک کہ حدیث کسی بزرگ دا قول ہے اور کسی بزرگ دی گل بھی ہوئے تو کہنا کسی پنگیچر سے کیتی ہے انہیں کیتی نا صراط اللہ زین آنامتا جنہاں دے رستے دے چلن دی سی دعا کرنے ہاں انہاں چکے سے کیتی ہے جس کا معنی تے مفہوم تاجدار کھڑی حضرت میاں محمد بخش قادری اور کی ہے کہ آل نبی اولاد علی سیرت صورت انہاں دی تیرا نام لیا لکھ باپ نہ رہتے تو میل اندر دی چونگی فرما سید بھی ہوئے بولو تو صحیح کرمانے بولو تے بیڑے ہیں پاڑے گلے بہانے تپانے کوئی نہیں بزرگان تے نام لگے تے گلے دا علاج ہوئے گا تے نالے آجڑی یا کراما مرونا انشاءاللہ انہیں بھی جراثیم مڑ کو جاؤں گے لگا فرمایا سید بھی ہوئے ولی بھی ہوئے صالح بھی ہوئے بعمل بھی ہوئے میاں صاحب فرماتے